در عمارت فقر را افزودان مثل سلمہ در بدائن بودان. اقبال کہندا ادھر آ تینوں میں حضور دی بارگاہ لے جاواں. لوگ حکمرانیاں دیاں گلاں کردے، لوگ کہندا فلانے بڑے عادل سن، فلانے جناب کرپشن نہیں کیتی. اقبال کہندا در عمارت فقر را افزودان مثل سلمہ در بدائن بودان. کہندا آ تینوں حضور دی بارگاہ لے جاواں، حضور دے غلاماں دا منظر دکھاواں کہ جناب مدائن دے اندر قافلہ آیا تاجراں دا، انہوں نے اپنا سامان رکھیا. اتنی دیر ایک جناب آئے مزدور، انہوں نے سامان اٹھایا، ایک مزدور اور ایک تاجر رہ گیا. تاجر نے کہا بابا او مزدور نوکری کرنی ہے، مزدوری کرنی ہے؟ انہوں نے کہا جی بالکل کرنی. انہوں نے کہا چک سامان. انہیں سارا سامان اس مزدور دے سر ہوتے اور ہتھاں دے نال لٹکا دیتا. جدو چلے نا مین بازار چو گزرے تے جڑے دکاناں تے لوگ بیٹھے سن اپنے جناب لا کے ٹھئیے وہ بیٹھے سن. انہوں نے کہا السلام علیکم یا امیر، السلام علیکم یا امیر. وہ تاجر کھڑا ہو گیا. انہوں نے کہا اے میں باہر شہر تو آیا، یہ کون ہے بندہ جنوں میں مزدور بنایا؟ انہوں نے کہا تینوں یہ نہیں پتا یہ مدائن دا گورنر سلمان فارسی ہے. اقبال کہندا حکمران بود و سامان نہ داشت. اقبال کہندا ساڈے حکمران ضرور ہے لیکن دنیا دا سامان نہیں سی. اقبال پھر وہ زندگی کیویں بسر کرتے سن؟ اقبال کہندا دستے او جو تیگو قرآن نہ داشت. اقبال کہندا انہاں کو دنیا دا سامان ہے سی لیکن دو ہی چیزاں سن، ایک ہاتھ چ انہاں دے تلوار سی، ایک ہاتھ چ انہاں دے قرآن سی.